ساری اولاد کوئی نہیں، چلو گھر رکھ کے پال لینے ہیں، ہو سکتا ہے ساری بڈھے والی خدمت کرے، وڈیری عمر جا کے سارے کام آ جائے، کیوں سارے اولاد کوئی نہیں، وہ ڈرے کہ میری سلطنت نو خطرہ ہے، لیکن بیوی نے تو مجبور ہو گیا چنگا رب پہ بڑیا رب کہتا ہے، لیکن بیوی دے سامنے سب نے تو ہونا پیا ہے، اللہ نے انتظام کیتا ہے، دودھ پلانے والا اعلان ہو گیا، آؤ دائیاں سارے ملک دیا ریاستیں فرعون دیا ساری دائیاں پیغام آیا، آؤ سرکاری ویکینسی آ گئی ہے، دودھ پلانا ہے جہاں دودھ موسیٰ پی لے گا وہ نوکری شاہی ہو جائے گی، انہوں کوارٹر بھی مل جائے گا، وہ تنخواہ بھی ہو جائے گی، پینشن بھی لگ جائے گی، بس دودھ پلانے کا کام ہے۔ بڑیاں دائیاں آئیاں ویکینسیاں دیکھ کے ساریاں دوڑیاں آئیاں نے، لیکن اللہ نے فرمایا موسیٰ میں تیری ماں نال وعدہ کیتا ہی وہ خوف بھی دور کروائی، کسے دے پستان نموننا وحرمنا علیہ المراضع من قبل فقالت هل ادلکم علی، ہاں قرآن لمبا چوڑا واقعہ میں مختصر کرا، اللہ نے موسیٰ کو اجازت ہی نہیں دی تھی کسی اور عورت کے پستان کو چھوڑ دی، اللہ چاہتے سی موسیٰ دی ماں دی تنخواہ بھی فرعون دے کرو لگے، یہ خرچہ بھی فرعون دے کرو جائے، یہی بڑا ہو کے موسیٰ فرعون دا تختہ بھی تار تار کرے۔ موسیٰ پیغمبر جڑی آئے نوح نال جڑی آئے نوح نال لاکے موسیٰ پیغمبر دی بہن بھی کھڑی سی، قرآن نے تصویر کھینچی ہے، لمبا واقعہ ہے، موسیٰ پیغمبر دی ہمشیرہ وہ کھڑیاں نے تے ہولے دی کہنے لگیاں بی بی آسیہ اگر اجازت ہوئے اسی ماڑے بندے ہیں، اگر اجازت ہوئے تو میں ایک عورت دا نام دس سکنی ہے، مینوں امید ہے کہ وہ عورت آئے گی تے بچہ ہوگا دودھ ضرور پی لے گا۔ ہم جلدی گلاں تے نہیں شو کیتیاں، راز دی گلاں کی سی، نیاز دی گلاں کی سی، موسیٰ پیغمبر دی بہن نے رہنمائی کیتی، قرآن میں لا دلکم علی اہل بیت یدخلونہ، کہہ لگی میں کر دس دینی ہے، میں اس عورت دا نام دس دینی ہے، فکر مان سی بچہ بھوکا پھر رہا ہے رو رہا ہے، فکر ایسی کدھر دودھ آئے ڈبہ تو کچھ چلتا نہیں سی، فیدے ڈبہ ہی جان پڑا ہے۔ موسیٰ پیغمبر علیہ السلام دی بہن دوڑی کر آئی، کہنے لگے امی جی اللہ نے معاملہ سیدھا کر دیتا ہے، کام بن گیا ہوئے۔ موسیٰ پیغمبر دی والدہ گئیاں سینے نہ لایا، موسیٰ نے گٹ کر دودھ پی لیا، تے فرعون دی آفر آ کے جڑی ویکینسی پکی ہو گئی، کہنے لگے اتھی رہا محلے چ تیری رہائش ہوئے گی، تیرا خرچہ بھی اتھوں ہی ہوئے گا۔ موسیٰ پیغمبر دی والدہ غیرت مند سی، خاندانی عورت سی، تے اللہ نہیں سی چاہتا کافر دے گھر رہ کے سارا کچھ ہوئے۔ اللہ نے فرمایا موسیٰ پیغمبر دی والدہ تینوں لٹاؤں گا واپس، تیرے گھر آئے گا پتر تیرا۔ کہنے لگی ہم نے موسیٰ فرعون آسیہ میری مجبوری ہے، میں گھروں باہر نہیں رہ سکتی، میں اپنے گھر ہی رہنا ہے، جے دودھ پلانا بچے نے پھر تہاڈی مرضی ہے، نہیں پلانا تو پھر مینوں لوڑ نہیں ویکینسی دے دی، میں نہیں چاہتی، ہن مجبور ہو کے بچے نے دودھ ہی ادا پیتا ہے۔ کہنے لگے چل تو گھر چلی جا، تیرا خرچہ پانی اتھے ہی پہنچے گا۔ یہ کہتے ہیں رب العالمین، یہ کہتے ہیں مانی ممتا، اللہ فرماتے ہیں وَحَرَّفْنَا عَلَيْهِ الْمَرَاضِعَ مِنْ قَبْلُ فَقَالَتْ هَلْ أَدُلُّكُمْ عَلَىٰ أَهْلِ بَيْتٍ يَكْفُلُونَهُ لَكُمْ، اللہ نے ایک سبب لا دیتے ہیں۔ اللہ فرماتے ہیں موسیٰ دی ماں پریشان نہ ہو، میں عرض کر رہا ماں کی ممتا کنی محمد نہ لبرے دے، موسیٰ کو اپنے ہتھاں سمندر دے موجوں کے حوالے کرنا برداشت نہیں۔ آئیے ایک اور ماں کا تذکرہ کرا، ماں کا تذکرہ کرا، آج دے ماں نوں کتی بلی کہہ کے بلانا ہے، لگے دے کے پار کر دینا ہے۔ ہاں میں بارے دا ایک واقعہ سناوا پہ وہ بارے اندر ایک ماں تے ایک بہو اج لڑ پئیاں تندور تے روٹیاں لاندیاں، 2-4 سال پہلے پرانی گل ہے، وہ بارے دے اندر بنگلہ وغیرہ دا واقعہ سجا دے۔ ہاں ماں تے بیوی بندے دی لڑ پئیاں، لڑدیاں پتر بھی گھر آ گیا کام اترائی تو وہ پہلے کہ تکیا سی، بیوی فوراً اگے ہوئی کہنے لگی کہ دو کو مینوں جان چھڑائے گا، جے اینوں رکھنا تے پھر میں نہیں رہنا، یا اینوں رکھ یا اینوں رکھ، اینے میری زندگی دوبار کر دیتی ہے، میرا جینا دوبار کر دیتا ہے، مینوں بتا دیتا ہے میں نہیں اس کر رہنا چاہتی۔ نکما پتر کہنے لگا اے میری جان کدوں میری جان چھڈو گی، کدوں مرے گی تے
छड्डेगी, दो जान छड्डेगी, तू रो लग जोया होंगे, रो दी लड़ाई होई होंगी है। गुस्से अंदर आके अपनी मां नूं धक्का देंदा है, मां तंदूर अंदर के जंदी है, ओए मां दी ममता दी गल पिया करना, मां तंदूर अंदर के पे साथी है ना, जिंदगी दी सावा बाकी है। मरने वाले नूं पता लगे कारां कौन सारा इकट्ठा होया, उठाया ते अस्पताल पहुंचाया हुए, पुलिस भी आ गई है, पुलिस आ गई ते आगे कर लगा सचो कहने लगा, अम्मा जी उस बंदे का नाम तू दस दे, फैमिली ब्रदर का निशान मैं बना देगा, जिन्हें तेरे वडेरी दे नाल जुल्म कीता है। ओए देखो लोगों मां दी ममता अज मौत दी दोस्तियां लांदे ने, यार यारां नूं कहंदे ने ਅਸੀਂ तेरे वास्ते आ कर देंगे, ਅਸੀਂ तेरे वास्ते मर जावांगे, ਅਸੀਂ तेरे वास्ते इंज कर देंगे। रब्बे किबरिया दी कसम उठा के कहना कोई दोस्त किसी वास्ते नहीं ते मरदा, अगर कायनात अंदर कोई मरदा किसी वास्ते, तेरी बुढ़ी मां तेरे वास्ते मरन वास्ते भी तैयार खड़ी है। हां हां ऐसा जो के ऐसा जो के खड़ा हो गया खाने हो गई देखा गई पुत्रा अल्लाह तेरे सिपाही मिट्टी का किसी को बचाया मल्ले वाले सारे देख के हैरान छतर असी मौका दे मौजूद सा। ये मां केड़ी गल कर रही है, हुण सलाम मिलने का मौका है ते मां झूठ बोल रही है, ते मां के सच्चो कहने लगा अम्मा सच्ची सच्ची गल दस, सच्ची सच्ची गल दस तू क्यों कह रही है, मैनू पता सर कहने तो अंदर धक्का दिता है। मां जोड़ के हथां ला के कहती है